بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو ذروں کو صحرا کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بیگ در در کی۔ میرے اللہ تیری مرضی، جدھر چاہے تو ادھر کر دے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دے اندروں پہلی آیت کریمہ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ پاک نے اعلان فرمایا کہ او بندہ جس نو اللہ پاک جہنم تو نجات عطا فرما دین، وَأُدْخِلَ الْجَنَّةَ اور اس بندے نو جنت دے اندر داخل کر دیتا جائے، فَقَدْ فَاز یہ ہوئی کامیابی ہے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اور اے دنیا دی زندگی محض ایک توکھے دا، ایک کھیل تماشے دا سامان ہے۔ اور قرآن پاک دا دوسرا مقام وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا۔ اللہ پاک فرماندے نے کہ تاڑے اندروں ہر بندہ جہنم دے اوپروں گزاریا جائے گا۔ كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اور حتمی اور آخری فیصلہ تیرے اللہ دا ہے۔ ثُمَّ نُنَجِّيَ الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا۔ اللہ پاک فرماندے نے کہ جس نو چاہاں میں نجات عطا کر دیاں، جڑا میرے کولو ڈردا رہا یقیناً اس نو نجات عطا کر دیتی جائے گی۔ وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا اور جڑے ظالم لوگ نے انہاں دا ٹھکانہ میں جہنم بنا دیتا۔ حضرات عزیز وقار، ہر انسان جہنم تو بچنا چاہتا ہے۔ جہنم تو بچن دے بے شمار طریقہ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا۔ عقیدہ توحید پختہ ہوئے انسان جنت دے اندر چلا جائے گا،
بندے دے اعمال دے اندر اخلاص ہوئے، خلوص نیت دے نال ہر عمل کرے، انسان جنت دے اندر چلا جائے گا۔ انسان دے دل دے اندر تقوی ہوئے گا کہ اللہ پاک اس نو جنت عطا فرما دیں گے۔ بندہ اگر روزہ رکھے گا، اللہ پاک 70 سال دی مسافت دی جہنم تو دوری عطا فرما دیں گے۔ اگر انسان تکبیر اولا دے نال نماز پڑھے گا، اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ جیڑا بندہ فجر دی نماز اور عصر دی نماز دی حفاظت کرے گا، اس بندے دے نال اللہ نے جنت دے داخلے دا وعدہ فرما لیا۔ جیڑا بندہ ظہر تو پہلے 4 رکعتاں دی حفاظت کرے گا، ظہر دی نماز تو پہلے 4 رکعت سنت ادا کرے گا، اس بندے نو بھی اللہ پاک جنت عطا فرما دیں گے۔ اللہ دی جہنم دے خوف دی وجہ تو اگر اس دے آنسو دے اندروں ایک قطرہ نکل جائے گا، اے آنسو دا قطرہ اللہ دے خوف دی وجہ تو ہوئے تے اس دا جنت دے اندر جان دا سبب بن جائے گا۔ اور اگر اللہ پاک کسے بندے نو 2 بیٹیاں عطا فرما دیں، انہاں دونوں بیٹیاں دی پرورش دین اسلام دے مطابق کر لوے، محبوب پیغمبر نے اس نو بشارت عطا فرما دیتی کہ اینا 2 انگلیاں دی طرح میرے نال جنت دے اندر داخل ہوئے گا۔ اور انسان اگر صبح شام دے اذکار دی حفاظت کر لے، اپنی زندگی دا حصہ اور معمول بنا لوے، تے اس بندے دے نال بھی جنت دا وعدہ کر لیا گیا۔ حضرات، بے شمار اعمال ایسے نے جنہ دے کرن دی وجہ تو اللہ پاک انسان نو جنت عطا فرما دیں گے، لیکن انہاں دے اندروں چند ایک اعمال دا تذکرہ کرنا چاہواں گا جنہاں دے اندروں عقیدہ توحید، اخلاص، خلوص نیت، دعا، تکبیر اولا دے نال نماز پڑھنا اور عصر اور فجر دی نماز دی حفاظت کرنا، انشاءاللہ انہاں 4-5 چیزاں دے متعلق بیان کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کو سنیے سنائیے میرے سمیت صاحب نو سنا کے اس عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، عقیدہ توحید پہلے بھی کئی دفعہ ذکر کر چکے ہیں کہ عقیدہ توحید اور کلمہ توحید اللہ پاک نو اتنی پسند ہے کہ جیڑا بندہ ایک دفعہ اپنی زندگی دے اندر صدقے دل دے نال لا الہ الا اللہ پڑھ لے گا، اللہ پاک اس نو جنت عطا فرما دیں گے۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من شاہد اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ الرَّسُولُ اللَّهِ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ النَّارِ۔ آقا فرما دینے جیڑا بندہ صدقے دل دے نال اس بات دی گواہی دے دے کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں، میں اللہ تو علاوہ کسے نو معبود نہیں ماننا، اور محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول ماننا، اللہ پاک اس بندے دے جسم تو جہنم دی اگ نو حرام قرار دے دیں گے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرما دینے، انی لا اعلم کلمت لا یعولها عبد الحکم من قلبه فیموت على ذلك الا حرمه اللہ علی النار۔ مستدرک حاکم دے اندر روایت نقلے، آقا علیہ السلام فرما دینے، میرے صحابہ ایک ایسے کلمے دے
بارے نہ دس دیواں جیڑا بندہ سچے دل دے نال اس تے ایمان لے آندا ہے اس بات تے یقین کر لیندا ہے اللہ پاک کدی بھی اس نو جہنم دے اندر نہیں پھینکن گے اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے آقا علیہ السلام نے فرمایا او کلمہ اے ہے کہ لا الہ الا اللہ اے اللہ تینو ہی میں اپنا رب ماننا تیرے تو علاوہ میں کسی اور نو اپنا خدا نہیں ماننا اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا رسول ماننا آئیے دوسرے نمبر تے بندہ جیڑا بھی عمل کرے اس عمل دے اندر اخلاص ہوئے خلوص نیت دے نال ہر عمل کرے اگر نماز پڑھنی ہے اے اللہ دی رضا دی خاطر نماز ہوئے اگر کسی تے صدقہ زکات تے خیرات کرنی ہے اس دے پیچھے اللہ دی رضا ہوئے خالص نیت ہوئے اگر کسی دی نماز جنازہ ادا کرنی ہے لوگاں نو دکھلاوا نہ ہوئے صرف اللہ نو راضی کرنا مقصد ہوئے اگر بندہ مسجد دے اندر آئے ادا مسجد دے اندر آن دا مقصد اللہ نو راضی کرنا ہوئے آقا علیہ السلام نے فرمایا صحیح بخاری دے اندر روایت نقل محبوب پیغمبر فرما دینے لن یوافی عبد یوم القیامت یقول لا الہ الا اللہ یبتغی بہ وجہ اللہ الا حرمہ اللہ علیہ النار آقا علیہ السلام فرما دینے قیامت والے دن ہر او بندہ ہر او نوجوان ہر او شخص جس نے اس دنیا دی زندگی دے اندر اپنے اعمال دا جائزہ لیا جس نے اس دنیا دے اعمال دے اندر اپنی نیت نو خالص کر لیا آقا فرما دینے اے آن والا بندہ قیامت والے دن اگر ایک مرتبہ اس نے اپنی زندگی دے اندر خلوص نیت دے نال کلمہ توحید پڑھیا ہوئے گا اللہ پاک اس بندے تو جہنم دی آگ نو حرام کر دیں گے ایک دفعہ خالص نیت دے نال اسلام نو قبول کر دیا ہویا کلمہ توحید اپنی زبان دے اندروں نکالیا ہوئے گا آقا علیہ السلام فرمان دینے کل قیامت والے دن اللہ پاک اس تو جہنم دی آگ نو حرام کر دیں گے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے صحیح بخاری دے اندر روایت نقل ہے حضرت ابو ہریرہ فرما دینے قیامت والے دن سب تو پہلے ایک شہید بندے دا حساب و کتاب اللہ رب العالمین فرمان گے سب تو پہلے ایک او بندہ اللہ دے سامنے آئے گا جنہیں اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کیتا ہوئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا ان اول الناس یقضى یوم القیامت علیہ رجل استشہد آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن سب تو پہلے ایک بندے نو لیاندا جائے گا جس نے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہوئے گا جن نے اللہ دی خاطر اللہ نو راضی کرن دی خاطر اپنی جان اللہ دے راستے دے اندر قربان کر دیتی ہوئے گے آقا علیہ السلام فرما دینے اے بندہ جس وقت اللہ دے سامنے آ جائے گا فَإِنِّي بِهِ فَعَرَفْتُهُ نِعْمَهُ فَعَرَفَهَا آقا علیہ السلام فرما دینے اللہ رب العالمین اس بندے نو اپنی نعمتاں گنان گے اس بندے نو کائنات دیا نعمتیں دے سامنے رکھن گے اے میرے بندیا تینو زندگی دی اندر مال و دولت عطا فرمایا اے بندیا دنیا دی زندگی دی اندر تینو صحت اور تندرستی والی زندگی عطا فرمائی اللہ پاک فرمان گیا میرے بندیا تینو میں بصارت عطا فرمائی تینو میں دنیا دی اندر اکھاں عطا فرمایا اللہ فرمان گیا میرے بندیا قوت سماعت تینو عطا فرمائی تینو ہاتھ اور پیر سلامت عطا فرمائے تینو جسم دی ہر نعمت تو مالا مال فرما دیتا اللہ پاک اپنی ساریاں نعمتاں
گنان تو بعد اللہ رب العالمین فرمان گے فما عملت فیہا، اللہ پاک فرمان گیا میرے بندیا میں تینوں اپنی ساریاں نعمتاں گنائیاں، دنیا دے اندر تینوں تندرستی عطا فرمائی، لیکن تمہیں کوئی ایسا عمل دس جس عمل دی وجہ تو تینوں میں آج جنت دے اندر بھیج دواں۔ اے میرے بندیا کوئی تمہیں مینوں ایسا عمل دس کہ جڑا تو کیتا ہوئے دنیا دی زندگی دے اندر تے جس عمل دی وجہ تو آج تیرے تو جہنم دی اگ میں حرام کر دیا۔ آقا علیہ السلام فرما دینے اے بندہ کہے گا اللہ میں اس دنیا دی زندگی دے اندر تیریاں نعمتاں دا اعتراف کرنا، لیکن اے اللہ سب تو بڑی نعمت جڑا تو مینوں صحیح سلامت جسم عطا فرمایا، اے اللہ اس جسم نو تیرے راستے دے اندر میں قربان کر دیتا۔ اے اللہ جڑا تو جسم عطا فرمایا اے میں تیرے ہی راستے دے اندر قربان کر دیتا۔ اور آقا علیہ السلام فرما دے رہے ایک شہید دا اتنا درجہ ہے کہ اگر اس دی موت دا وقت آ جائے، شہادت دا وقت آ جائے، اس دے جسم دے اندروں خون دا قطرہ زمین تے بعد دے اندر گردا ہے، اللہ پاک جنت دے اندر اس نو اس دا محل پہلے دکھا دیں دے، موت تو قبل ہی اللہ پاک اس نو جنت دے اندر اس دا محل عطا فرما دیں گے۔ اے بندہ کہے گا اللہ میں دنیا دی زندگی دے اندر تیری سب تو بڑی نعمت تیرے راستے دے اندر قربان کر دیتی۔ اللہ پاک فرمان گیا میرے بندیا تو جھوٹ بولنا ہے، تینوں میں زندگی عطا فرمائی، تو میرے راستے دے اندر میدان قتال دے اندر آ گیا، تو کفار دے نال لڑائی کیتے، لیکن تیری نیت خالص نہیں سے، تو اس واسطے میدان قتال دے اندر اتریا، تو اس واسطے میدان جہاد دے اندر اتریا کہ لوگ کہیں گے بہت بڑا مجاہد ہے، بہت طاقتور ہے، تو تے اس نیت دے نال میدان جہاد دے اندر اتریا کہ لوگ تینوں غازی کہیں گے، شہید کہیں گے، طاقتور کہیں گے۔ اللہ پاک فرمان گے میرے بندیا تو جھوٹ بول رہے ہیں، اللہ پاک حکم دیں گے اینو چہرے دے بل گسیٹ دیا ہویا جہنم دے اندر پھینک دیتا جائے گا۔ اتنا بڑا عمل لیکن نیت خالص نہیں، اللہ پاک نے جہنم دے اندر پھینک دیتا۔ پھر آقا علیہ السلام فرمان دے نے اسی طرح ایک عالم دین نو لیاندا جائے گا، اللہ پاک او دے سامنے اپنی نعمتاں رکھن گے، تینوں فلاں چیز عطا فرمائی، تینوں قوی حافظہ عطا فرمایا، تینوں مال و دولت دے نال نوازیا، لیکن تمہیں کوئی منو ایسا عمل دس جس وجہ تو تیرے تو میں جہنم دی آگ نو حرام کر دیاں۔ اے بندہ کہے گا اللہ دین دا علم سکھیا اور تینوں سکھلاندا رہا۔ اللہ پاک فرمان گے اے میرے بندیا تو جھوٹ بول رہا ہے، تیرا مقصد اے سی کہ دنیا والے مینوں کہن اے دی آواز بڑی پیاری ہے، اے پڑھاندا بڑا اچھا ہے، اے دی خطابت بڑی پیاری ہے، اے گفتگو بڑے پیارے انداز دے نال کردا ہے، بڑے اچھے طریقے نال بات نو سمجھا دیندا ہے۔ تیری نیت دے اندر فتور سی، تیری نیت خالص نہیں سی، اس واسطے جہنم دے اندر چہرے دے بل گسیٹ دیا ہویا اس نو بھی پھینک دیتا جائے گا۔ اسی طرح نمازی، روزے دار، مالدار بندہ، ہر بندہ جس دی نیت خالص نہیں، نیت دے اندر فتور ہے، اس بندے نو اللہ پاک کدی بھی جنت دے اندر داخل نہیں فرمان گے، لیکن اگر بندے دی نیت خالص ہوئی، اس نے تھوڑا جہا بھی عمل کیتا، ایک رائی دے دانے دے برابر بھی خالص نیت دے نال عمل کیتا، اللہ پاک فرمان دے نے بندہ جڑا نیکی کردا ہے اس دی آپ یاری کردا رہنا، اور ایک رائی دے دانے دے برابر دنیا دی کیتی ہوئی نیکی قیامت والے دن ایک پہاڑ دی مانت اللہ رب العالمین بنا دیں گے۔ مقصد صرف اتنا ہے کہ اس دی نیت خالص ہے، اور اللہ پاک جہنم دی آگ تو بچا دیں گے اور جنت دے اندر داخل فرما دیں گے۔ اور جہنم تو بچن دا تیسرا بہترین عمل دعا ہے کہ انسان نو ہمیشہ اللہ دے حضور دعا کر دے رہنا چاہیے، کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرمان دینے والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساءت
ساءت مستقرا و مقاما۔ اللہ رب العالمین انہاں لوگاں دا تذکرہ فرما دینے جڑے لوگ دعا کر دینے اے اللہ، اللہ پاک فرما دینے او بندے والذین یقولون جڑے اپنی زبانہ دے اندروں دعا کر دینے ربنا اصرف عنا عذاب جہنم، اے اللہ جہنم دے عذاب تو پناہ عطا فرما دے، اے اللہ جہنم دی اگ تو پناہ عطا فرما دے، ان عذابها کان غراما، اے اللہ جہنم دا عذاب بڑا سخت ہے، اللہ جہنم تو بڑا خوف آندا ہے، ربنا اصرف عنا عذاب ربنا اصرف عنا عذاب جہنم، اے اللہ جہنم دے عذاب تو پناہ عطا فرما دے، انہا ساءت مستقرا و مقاما، اے اللہ اے جہنم برے لوگاں دا ٹھکانہ ہے، اے اللہ جہنم دی اگ تو پناہ عطا فرما دے۔ آقا علیہ السلام فرما دینے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا من سأل اللہ الجنت ثلاث مرات، آقا فرما دینے جیڑا بندہ ایک دن دے اندر 3 مرتبہ اللہ دے کولو جنت دا سوال کر دائے، بندہ 3 دفعہ اللہ دے کولو سوال کر دائے اللہم انی اسألک الجنت، اللہم انی اسألک الجنت، اللہم انی اسألک الجنت، اے اللہ میں تیرے کولو جنت دا سوال کرنا، اے اللہ مینو جنت دے اندر داخل فرما دے۔ آقا علیہ السلام فرما دینے قالت الجنت اللہم ادخلہ الجنت، آقا فرما دینے بندہ 3 مرتبہ دعا کرے اے اللہ میرا جنت دے اندر داخلہ فرما دے، اے اللہ میں نو جنت عطا فرما دے، جنت خود دعا سے دعا کر دیے کہ اللہ دعا کرن والے نو جنت دے اندر داخل فرما دے۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا وَمَنِ اسْتَجَارَ مِنَ النَّارِ ثَلَاثَ مَرَّاتٍ، جیڑا بندہ ایک دن دے اندر 3 مرتبہ جہنم دی آگ تو پناہ منگ دے اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اے اللہ جہنم دی آگ تو پناہ عطا فرما دے۔ آقا فرما دے نے جہنم خود دے واسطے دعا کر دیے کہ اللہ اس دعا کرنے والے نو میری آگ تو پناہ عطا فرما دے۔ بندہ دعا کرے اللہ پاک جہنم تو آزادی عطا فرما دیں دینے۔ اور چوتھے نمبر تے بڑا اہم معاملہ ہے تکبیر اولا دے نال نماز دا ادا کرنا، جڑے ساڈے اندر اس وقت بہت غفلت ہے، اسی نماز بھی پڑھنے ہاں لیکن تکبیر اولا تو محروم رہ جانے ہیں۔ تکبیر اولا جس وقت امام اللہ اکبر کہہ کے نماز دی ابتدا کر لے اصل فضیلت اس نماز دی ہے، اور تکبیر اولا دے نال نماز ادا کرنا اس دی کتنی فضیلت ہے۔ آقا علیہ السلام نے فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی للہ 40 یوما فی جماعت یدرک التکبیر الاولا۔ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 40 دن مسلسل تکبیر اولا دے نال نماز نو ادا کر دائے، کتنے دن؟ 40 دن مسلسل تکبیر اولا دے نال نماز ادا کر دائے، اور انہاں نمازاں دی تعداد 200 نمازاں باندھی ہے۔ جڑا بندہ اپنی زندگی دے اندر 40 دن مسلسل تکبیر اولا دے نال نماز ادا کر دائے، آقا علیہ السلام فرماندے نے کتبت لہو براءتانی، آقا فرماندے نے اے دے واسطے 2 براعت، 2 چیزاں دی انکاری لکھ دیتی جاندی ہے۔ آقا علیہ السلام دے کولو سوال کیتا گیا اے اللہ دے پیغمبر او 2 انکاریاں کیڑیاں نے جڑیاں بندے واسطے لکھیاں جاندیاں نے؟ محبوب پیغمبر فرماندے نے براءت من النار، پہلے نمبر تے
جہنم دی اگ تو برات آ جائے گی، جہنم دی اگ تو اللہ پاک آزاد فرما دیں گے، وَبَرَاءَةٌ مِّنَ النِّفَاقِ، اور دوسرا اس دا دل نفاق تو پاک کر دیں گے۔ 40 دن مسلسل تکبیر اولا دے نال اگر نماز پڑھے بندہ، نماز پڑھن دی وجہ تو اللہ پاک اس دا دل نفاق تو صاف کر دیں گے اور پکا جنتی بنا دیں گے اس بندے نے۔ لیکن اس سارے عمل دے پیچھے انسان دے دل دے اندر نہ تے تکبر ہوئے، نہ ہی انسان دی نیت دے اندر کوئی فطور ہوئے، نیت بھی خالص اللہ دے واسطے ہوئے کہ اللہ تکبیر اولا دے نال نماز اس تو پڑھیے کہ تو میرے جسم تو جہنم دی آگ نو حرام کر دے، اے اللہ جہنم دی آگ نو میرے جسم تو حرام کر دے، اور دل دے اندر تکبر نہ آئے کہ تکبر آ جائے کہ یار میں تے ساریاں نمازاں تکبیر اولا دے نال پڑھ رہے ہیں، عاجزی انکساری دے نال اور خالص نیت دے نال 40 دن مسلسل تکبیر اولا دے نال نماز با جماعت ادا کرو، اللہ رب العالمین جہنم دی اگ تو پناہ عطا فرما دیں دن۔ اور پنجواں اور آخری، نماز فجر اور نماز عصر دی حفاظت فرمانا۔ حضرت عمار بن ربیہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت عمار بن ربیہ فرما دے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں حدیث سنی، فرما دے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے پیغمبر دے کولوں حدیث سنی، لن یلج النار احد صلی قبل طلوع الشمس وقبل غروبه، یعنی صلاۃ الفجر و صلاۃ العصر۔ آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ 2 ٹھنڈیاں نمازاں پڑھ لیندا ہے، صبح طلوع آفتاب تو پہلے اور شام نو غروب آفتاب تو پہلے جیڑا فجر اور عصر دی نماز پڑھ لیندا ہے، اللہ پاک اس دے جسم تو جہنم دی اگ نو حرام قرار دے دیندے نے۔ اور فجر دی نماز دی اتنی فضیلت ہے، آقا علیہ السلام فرما دینے جیڑا بندہ فجر دی نماز پڑھ دے اللہ پاک اس دے رزق دی اندر برکت عطا فرما دینے، جیڑا بندہ فجر دی نماز تو لاپرواہی کر لیندہ ہے، آقا علیہ السلام نے فرمایا بندہ جس وقت رات دے ٹائم آرام کردا ہے، سو جاندا ہے، شیطان اے دی گردن تے اے دی گدی دے 3 گرہ لگا دیندا ہے، اور پہلی گرہ جیڑی ہے وہ اس وقت کھول دیے کہ جندو بندہ اٹھ دائے اپنی زبان دے اندروں صبح بیدار ہون دی دعا پڑھ دائے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور، کہ اللہ تو زندگی عطا فرمائی، اے اللہ نیند تو بیدار ہویا، بندے نے دعا پڑھی، اے دی گردن تو شیطان دی پہلی گرہ کھول دیتی جاندی۔ اور پھر محبوب پیغمبر نے فرمایا کہ بندہ جس وقت اپنے گرم اور نرم بستر نو چھوڑ کے وضو کر دائے، وضو کرن دی وجہ تو اللہ پاک اس دی گردن تو شیطان دی دوسری گرہ کھول دیندے نے، اور جدو بندہ فجر دی نماز پڑھ لیندہ ہے، آقا علیہ السلام نے فرمایا اس دی تیسری گرہ بھی کھول دیتی جاندی ہے۔ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر ایک بننے ساری کائنات دے سونا جواہرات خزانے موتی ہر چیز ایک طرف ہوئے اور ایک طرف فجر دی نماز ہوئے، آقا فرمان دینے میں اس سونے اور چاندی نالو زیادہ اہمیت اس فجر دیاں 2 رکعتاں نو دیاں گا، کیونکہ جس نے فجر دیاں 2 رکعتاں پا لیاں وہ اللہ دے ذمہ دے اندر آ گیا۔ آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، من صلی البردین داخل الجنہ، جس نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھ لیاں اللہ پاک اس نو جنت دے داخلہ عطا فرما دیں گے۔ پھر محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی العشاء فی جماعت فکأنما قال نصف اللیل ومن صلی الصبح فی جماعته فکأنما صلی لیل کلہ۔ آقا علیہ السلام
वसलाम फरमांदे ने जिन्हें रात इशा दी नमाज जमात दे नाल अदा की थी अल्लाह पाक इसनू अद्धी रात दे क़याम दा सवाब अता कर देंगे। जेड़ा बंदा सुबह फजर दी नमाज बा जमात अदा करदा है अल्लाह पाक इसनू सारी रात दा अजर सवाब लिख देंगे। फजर और इशा दी नमाज बा जमात अदा की थे अल्लाह रब्बुल आलमीन इस दे नामा अमाल दे अंदर सारी रात दे क़याम दा सवाब लिख देंगे। और आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हाफिदू अलस्सलावाति वस्सलातिल वुस्ता वक़ूमू लिल्लाहि क़ानितीन। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अल्लाह पाक ने ऐलान फरमाया कि अपनी नमाज़ां दी हिफाजत करो, खसूसी तौर ते दरमियानी नमाज यानी नमाज असर दी हिफाजत करो। हज़रत बुरैदा रज़ी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने मन तरका सलातल असर फ़क़द हबिता अमलुहु। आका फरमाते ने जिस बंदे ने असर दी नमाज छड़ देते उसके सारे आमाल तबाह कर दिते गए। जिस बंदे ने असर दी नमाज छड़ती सारा दिन नेकी करता रहा असर दी नमाज छोड़ दी आका फरमांदे ने इसके सारे आमाल नू तबाह बर्बाद कर दिता गया। हजरात हर इंसान चाहता है कि अल्लाह पाक मैनू जन्नत अता फरमाए। बेशुमार अमल ने इंसान की जिंदगी के अंदर करने वाले लेकिन ये 5 अमल जेडे अज दे खुतबा के अंदर बयान किए पहले नंबर ते कलमा तौहीद और अकीदा तौहीद दा सच्चे दिल दे नाल इकरार करना, अल्लाह नू सच्चे दिल दे नाल अपना रब मान लेना और मुहम्मद रसूलुल्लाह नू सच्चे दिल दे नाल अल्लाह दा नबी और रसूल मान लेना। दूसरे नंबर ते कोई भी अमल करे इस दी नैयत खालस होए, तकब्बर ना होए, नैयत दे अंदर फतूर ना होए। तीसरे नंबर ते जहन्नम तो आज़ादी दी हमेशा इंसान नू दुआ करते रहना चाहिए। और एक बहुत बड़ा अमल है कि बंदा 3 मरतबा जन्नत दा सवाल करे, जन्नत खुद दे वास्ते दुआ करने वाली बन जाती है कि अल्लाह इस बंदे नू जन्नत दे अंदर दाखिल फरमा दे। और इस तरह जिहड़ा बंदा 3 मरतबा जहन्नम दी अग तो पनाह मंगदा है जहन्नम खुद दे वास्ते दुआ कर दिए कि अल्लाह इस बंदे नू जहन्नम दी अग तो पनाह अता फरमा दे। इसी तरह मुसलसल 40 दिन तकबीर उला दे नाल नमाज अदा करना जन्नत दे अंदर जान दी बशारत है। अल्लाह पाक इस दे जिस्म तो जहन्नम दी आग नू हराम कर देंगे और अल्लाह पाक इस दे दिल दे अंदर निफाक दी बीमारी नू दूर कर देंगे। और 5वें नंबर ते नमाज फजर और नमाज असर दी हिफाजत करना। जेड़ा बंदा नमाज फजर अदा करता है अल्लाह पाक उस दे रिज़्क़ दे अंदर बरकत नू अता फरमा देंदे ने और जेड़ा बंदा नमाज असर नू छड़ दिंदा है अल्लाह पाक इस दे सारे आमाल नू तबाह बर्बाद फरमा देंदे ने। दुआ है जो कुछ सुनाया सुनाया अल्लाह रब्बुल आलमीन इस ते अमल करने दी तौफीक अता फरमा।